نہیں دسیا میں اتنے پہنچیا یا 2 لمحے پہلے انہوں نے دسیا ہے کہ جناب سونے دی نگری چ 2 بندے جا رہے ہیں تو میرا دل کرتا ہے میں تینوں اج دساں مدینہ بنیا کیویں ایہو جہے مجمع میں نہیں پڑھتا وہ تو شروع رہا سی نا تے مینوں تسی جانتے ہو تساں بولنا ہے تو میں 2 منٹ تمہیں کوئی سنا جانا نہیں تو السلام علیکم ٹینشن ہی نہیں ہے کوئی بھی آپ بالکل تھوڑا جا منہ کھول کے بولو سبحان اللہ جنی بھی دوروں آئے ہو یہ سرکار دی محفل ہے تے تینوں میں دسنا ہے بھی مدینہ آباد ہے کیویں ہویا اینا ہون جانا ہے تے میں 3 مہینے پہلے مدینے تو آیا یہ وہ کرم ہے پتہ نہیں کنی واری گئے ہیں تے کنی واری سونے نے سدنا ہے یہ ان کا کرم ہے رخ ان کا ادھر ہے ایک خطاب میرا مدینے ہی سی اور ایک مکے ملاوی محلے ہی سی یہ تو دا کرم ہے بھی دل کرے تو مدینے سد کے ملا سن لے اے منہ رب نے بولن لئی دیتا ہے نحمدہ ونصلی ونسلم علی رسولہ الکریم اما بعد قال اللہ جل شانہ فی کلامہ المجید وفرقان الحمید واصدق القائلین وقولہ الحق اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم لا اقسم بہذا البلد وانت حل بہذا البلد ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما درود انج پڑھو میرا دل کرے کچھ پڑھن دے الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلک واصحابک یا حبیب اللہ قابل سادہ احترام میر محفل صدر محفل چونکہ میں حضرت صاحب تو متعارف نہیں اور جانشین محفل علماء ملت اگر کوئی بیٹھے ہو چاہیے سی جڑے میرے واقف سن میرے سامنے ہوں دے 2 فکرے بول دے لیکن پرابلم ہے ابھی کرسیاں دے بہن دا شوق جڑا ہے نا یہ زیادہ ہوتا ہے رسول دی محفل سامنے آوی ہے تے چس وکھری ہوندی ہے لیکن چلو بہرحال لو اقسم بہذا البلد اللہ آندا ہے میں قسم نہیں کھاندا پر کھا رہا نہیں میرا خیال ہے کہ اس علاقے دے ہوندے سارے بول دے کوئی دوروں آئے ہو جڑے سوچی پے نے بھی بندہ کی آندا مثلا میں پیر صاحب حضرت صاحب کا تعارف کیجیے وہ ماشاء مرشد جناب اے مرشد ہون تے میں انہوں نے کہا پیر جی میں کدی ٹریا نہیں پیری پر میں ٹر رہا آئے ہائے ہائے تیری گل سمجھ نہیں آئی پی میں کدی پیدل ٹریا نہیں پر تواڈے لی اج میں ٹر رہا اللہ دا میں قسم کدی نہیں کھادی پر کھا رہا او بولو اے کیونکہ توا بدل گیا وہ بندہ نہیں جنہیں آپ ہی پڑھی جانا ہے میں تو تانوں بلانا ہے بلکہ تمال پوانی 2 منٹ تو بعد اللہ آندا میں قسم نہیں کھاندا مگر کھا رہا کیوں انتا اس شہر دی کیوں کعبہ اگے بھی ایتھے سی زمزم اگے بھی ایتھے سی صفا مروہ اگے بھی ایتھے سی میں نہیں قسم کھاندا پر کھا رہا انتا حل بہذا البلد تو جو اترے ہیں اس شہر ہے ہیل میرا لئے ایک سیدہ جے سید ہے پھر تیرے نانے دی مشان پڑھنی ہیل آندے نے بلندی تو اترن نو کوئی سونا ایدروں ادروں نہیں سی آیا اتوں آیا سی اللہ پہ آندہ ہے میں قسم نہیں کھاندا مگر کھا رہے ہیں تو جو اترے ہیں اس شہر ہے یہ دا مطلب ہے وہ قسمہ کھاندہ ہی ہو دی وجہ تھا 29 قسمہ نے سرکار دیاں لیکن اج موضوع ہے کہ جب مکے جایا ہے تو مکے دیاں قسمہ کھاندا ہے تے جب مدینے آگئے بولو دے صحیح مدینے دی قسم کھاندا ہے جتھے قدم میرے نبی دا لگدا ہے وہ پھر جگہ نہیں رہ جاندی جنت بن جاندی ہے ذرا ایک دفعہ بولیا جی گج کے سبحان اللہ انہوں پھر کی کہیں دینے جنت حاجی آج کرنے واسطے گئے سمجھ آ رہی نا گل دی حاجی آج کرنے لئی جائے تھے انہوں نے نا انہوں نے ایک جڑا سی انہوں ریاض الجنہ وہ چھوٹا جا ٹکڑا ہے اوتھے جگہ مل گئی نماز پڑھن دی تے سوچن لگا میرے نال دیاں دے مقدر نہیں چنگے تے میں جنت وچ کھلوتا
बाकी पढ़ा पढ़ते हैं तो मैनू जन्नत की जगह खलो उत्थे लभन लई बंदा कई मिनट खलोता रहिंदा है ते फिर बंदे उड़ते हैं तो भज के उत्थे बहिंदा है। थोड़ा जिहा थां है सबद रंग के कलीन विछे ने सरकार दा बिल्कुल गुआंढ है। वो कहंदा जी भी मैं जदों नमाज पढ़ ली ना तो निकलिया बाहर ते दिल कीता भी सोने दी जिधर नगरी ते घर सी ना जरा उधर नूं चक्कर ला के ते हौली हौली अबू यूब अंसारी दे बूहे अल चलीए। कहंदा मैं उस गली च गया ते अगों एक मजदूबा औरत टुरी आउंदी सी। उन्हें मैनू वेख के उन्हें कहा या शेख पाकिस्तानी किफ जरा रुकी की सोचदा से तू जन्नत च पढ़ीए ते तेरे नाल दियां ने बाहर पढ़ीए। उन्हें कभी बीबी गल ते इंदी उन्हें कहना इन्नल मदीना ता कुल्लुहा जन्नत रब दा शहर महबूब दा पूरा मदीना ही जन्नत है। जागियो जिथे भी को पढ़े हो मैं तो जे तेनों दसना भी मदीने च जन्नत की केड़ी केड़ी चीज़ है। वो गल सुनो ना मैं इत्थे आया तो मेरी गड्डी मेरे नाल आई है, मैं इत्थे आया तो मेरा गनमैन मेरे नाल आया, मैं इत्थे आया तो मेरा ड्राइवर मेरे नाल आया। तवज्जो मेरे रख मेरा नबी आया जन्नत दियां वादियां चों ते मैं तेनों दसना है जदों ये मदीने उतरिया ना ते रब ने फिर जन्नत चों की कलिया। बस मौजूद शुरू करने तो पहले एक वली दा ज़हन जिक्र आ गया। हज करने वास्ते मरीद ने जाना सी जिवें तुहाडा बंदा चलिया फिल्म की तकरीर करनी बड़ी मुश्किल होंदी है। मैनू नहीं सी पता भी इन्होंने अज तक जाना है तो वह ख्वाजा कमरुद्दीन सियालवी सियाल शरीफ वाले रहमतुल्लाह तआला अलैह बड़ा शेखुल कुरान इंसान सी, बड़ा अजीम आदमी सी, अजीम वली सी। उन्हों का मुरीद सी गया दरवाजे ते कह लगा मुर्शद मैं सवेरे हज ते जाना है तो मैं क्या भी पीर को दुआ ले लीए। उन्हें कहा बेटा एक मिनट खलोई। ख्वाजा समंदर चले गए, ये कपड़ा सफेद रंग का वाहवा सारा चुकया झोले च पा के कह लगे ये आ लै। उन्हें कहा हजूर ये की है? फरमाया कफन है, इनू जमजम च धोना है। आखे नहीं या लै इन्हां दे मूँह खोल दे बोलन इनू जमजम के पानी च धो के आना है। उठ के दाद दई सैयद नूं जे अग लगे तेरे दिल ते जमजम नहीं धोना है। मुर्शद ने क्या नहीं इनू काबे दे नाल लाना है। क्या आखे नहीं इनू रोजे नाल लाना है। आखे नहीं ते मुर्शद 6 किलो का भार जो चुक के ले जाना है। करना की है क्या जदों हज कर लें ते मदीने जाए ते वेला हो जाए सलाम करके मदीने की किसी गली च खलो के झाती मारदा रहे जे कुत्ता नजर आ जाए ना गलत जगह ते अज आ गया मैं पढ़न लई कोई मदीने का कुत्ता नजर आ जाए ते जदों कुत्ता तेरे वल तुर पवे तो राह च मेरा कफन वछा दई। जदों कुत्ता उत्तों लंघ जाए ना ते कफन वलेट के ले आवी, यही मेरी तमन्ना है। अजे तो मदीना मैं शुरू नहीं किया तो थकी रूह खामोश बैठा है। ये मेरा ख्याल बाहर के बंदे ज्यादा इंपोर्टेड ने, इत्थों के होंदे तो मैनू जानते हैं। लैके तुर पिया मक्के का उन्हें मुकम्मल कर लिया सिलसिला जिवें हुण तुसीं हाजियां ने जाना है। मदीने पहुंचया जां सरकार का सलाम कोई जरूर समान लगा इमामुल अंबिया दा सलाम करन तो बाद उन्हें याद आ गया मेरे मुर्शद ने मेरे जुम्मे काम लाया सी। बोलो खुदा दा वास्ता जे अगों मैं 99 च नहीं आउंदा। उन्हें याद आ गया मेरे पीरा ने कम लाया सी कफन लेके अपने मुर्शद दा मदीने दी गली सांवल दी नगरी तो काबा निसारे सांवल दी नगरी तो निसारे सांवल दी नगरी तो काबा निसारे काबे दा काबा ते खुद में डायारे। ये जिसले ज़हनी ख्याल आया मेरे पीर ने हुक्म दिता सी कफन लेके टुर पिया अपने मुर्शद मदीने दी गली च खलो गए। जान नजर मारी 4 कुत्ते 99 दे नहीं मदीने दे 4 कुत्ते मदीने दे टुरे आउंदे ने। जान नजर पई पाकिस्तान अल मुंह के करके कह लगा मुर्शदा एक दा क्या सही वो कैसा समा होगा वो कैसी घड़ी होगी जब पहली
پڑی ہو گئی ہن 4 کتے نظر آئے جلدی جلدی اپنے پیر دا کفن وہ گلیچ وچھا دیتا کتے ٹرے آندے نے ہن مینوں نہیں پتا تو ستا ہے یا جاگدا ہے چولاں دی انتظار ہے یا سرکار دی شان سننا ہے 4 کتے جا کفن دے قریب آئے ساریاں نالوں وڈا کتا اگے آیا انہیں کفن سنگیا اپنی بولی وچ منہ پھیر کے کہن لگا اوے ولی دا کفن جے پیر نہیں لانا انہیں کیا ولی دا کفن جے او چارے کتیاں نو پتہ لگ گیا مدینے دے کتیاں نو پتہ لگ گیا کہ یہ خواجہ دا کفن ہے مدینے والے نو پتہ نہیں کیا مسلک تے عقیدہ تیرا یار جدوں کتے نو پتہ لگ گیا چارے دے چارے واپس مڑ پے حیران ہو کے کہن لگا ہادیا چار آئے سانی ایک نے بھی قدم نہیں لایا ہن اگے پیر دا کفن اتنے چڑھ نہیں سکتا دوڑیا دوجی گلی مڑ کے اتوں دی آیا کتے ٹرے جاندے نے ہاتھ جوڑ کے کہن لگا ہوئے گنبد والے دا واسطہ جے ہاتھ کھڑے کر کے کہا سبحان اللہ مرشد انہاں بلانا دے کام ہی کوئی نہیں گنبد والے دا واسطہ جے ہوئے ایک تے لنگو ایک تے لنگو جائیں نے گل کیتی یہ مطلب مدینے دے کتیاں نو پنجابی آوندی سی واہ تے جے کتے ہر زبان جان دے نے سوچدا جائیں میں کی کہہ رہا جے کتے ہر بولی سمجھ دے نے آ سن غور دے نال گل کرن دی دے رہے انہاں چاؤں چو ایک کتا مڑیا آیا قریب کفن تے اپنا ایک پنجا لو کے چکیا اپنی زبان تو سر ہلاو کے کہن لگا لے جا سبحان اللہ کفن لپیٹے آ گیا مرید پاکستان خواجہ دور دے دربارے جا کے کنڈی کھڑکائی نکلے بارو میرا کام کر آئے انہیں کیا مرشد 4 آئے سن مڑ گئے واپس میں ترلا پائے ایک نے قدم لائے ہاتھ جوڑ کے مدینے والمو کر کے خواجہ کہن لگے کنا کرم کی تائی کمر تے مدینے دیا کتیا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ دکھائے ہون کیساول دی نگری تو کامانی سارے نگری جنہاں نو ٹھنڈ بھی پہندی ہے بول کے کو ساول دی نگری تو کعبہ نثارے ساول دی نگری تو کعبہ نثارے ساول دی نگری آسون غور دے نال مدینے دی گل ہو رہی ہے ایک بار سبحان اللہ کہا سبحان اللہ پتہ نہیں کیڑے پاسے چلیا پہلے میں دسن لگا اللہ نے جدوں اپنے محبوب نو مدینے اتارنا سی مدینے وچ کیڑی کیڑی چیز انہیں جنت دی کلی علی دی باں میرے نبی دا ہاتھ ایک بار سبحان اللہ دے کیا ہے یہ دوویں ٹرے جا رہے ہیں مدینے دا نخلستان نے کدی گیا ہے نا مدینے جاؤ گے تے ویکھو گے کھجوراں ہی کھجوراں سبحان اللہ درختی درخت نے کھجوراں دے اور ہن تے مدینے دے وچ نیبو بڑے کاشت لگ پے نے کرن مدینے دے لوگ نیبو بڑے پسند کردے نے دوویں ٹرے جاندے نے ایک باغ وچ آ گیا کھجوراں دا باغ علی تے نبی تو سبحان علی نہیں گئی سبحان اللہ ایک نبیاں دا تاجدار ایک ولیاں دا ایک امام الانبیاء ہے دوجا امام الاولیاء ہے جا کھجوراں دے باغ وچ گئے تو چوپے تیرے چپ دی خاطر گل لگا کر جا باغ وچ داخل ہوئے ان مدینے دا باغ کھجوراں کھڑیاں نے دوویں ٹرے جاندے نے ایک کھجور بول پئی سبحان اللہ تو نہیں بولیا کھجور بول نال دی نو کہن لگی نہیں آکڑ کے کھلوتی ہیں محبوب مدینہ چ فیض احمد اویسی نے واقعہ نقل کیتا ہے نال دی کھجوراں نو کہندی نہیں آکڑ کے کھلوتیاں جے جان دیا نہیں کون آیا سبحان اللہ نال دیاں لے پوچھدیاں نے نہیں کون آیا واندی ہے ہاذا امام الانبیاء وہذا امام الاولیاء ابو الائمہ الطاہرین ایک
نبیاں دا سردار جے دوجا ولیاں دا تاج سبحان اللہ سبحان اللہ مدینے دیاں کھجوراں بول دیاں بول کے کہندی ایک نبیاں دا تاجدار آیا جے دوجا ولیاں دا سردار آیا جے ائمہ تاخرین دا باپ آیا جے میرے نبی رک گئے بڑا فرق ہے میرے دنیا سے نبی کریم رک گئے سرکار نے فرمایا اللہم صلی علی محمد و آل محمد سرکار نے فرمایا علی اکھے جی سرکار فرمایا سنے ہی کھجور کی بھی آندھی سبحان اللہ لگاج کے بولی ہیں انہیں جانے میں اس کھجور دا نام لگا لیا عربیاں کو نام پوچھ کے اس کھجور نو لبی یا میں تینوں اٹھا دینا یا میں آپ ٹور جانا ہے سن غور دینا حال تینوں پتہ بھی ذرا بندہ ڈسٹرب کرے میں سب کچھ پل جانا خدا دا واسطہ جی میں صدیہ دے سن لو 2 منٹ امام الانبیاء نے فرمایا علی سنی کھجور کی بھی آندھی کائنات دے مولا نے کیا کملی والیو کھجور تیرے تے میرے آن دا ٹول بھی وجان دی نادیاں نو بھی دس دیئے ایک نبیاں دا امام جے ایک ولیاں دا امام جے میرے نبی نے کیا اس کھجور نے ساڑھے آن دا اعلان کیتا ہے یہ دا مطلب ہے جڑا آمد دا اعلان کرے وہ میلاد پڑھ دے اس کھجی نے میرا میلاد پڑھے ہے بے نام نہ روے دا نا سیحانی کھجور رکھ دے رولا پان آلی کھجور سبحان اللہ سبحان اللہ کھجور آمد دا ذکر کرے تے نبی او دا نا رکھ دے نبی او دا نا رکھ سرکار دو عالمی دا نا رکھ کے کے ٹورے ایک کھجور کو روک گیا میرے نبی نے فرمایا اے علی اے کملی والے فرمائے اجوا کھجورے اے جنت وچوں میری خاطر اتاری گئی ہے میری خوراک لی پہلی خوراک اجوا سبحان اللہ یہ دا مطلب جتھوں سونا آیا سی اوتھوں ہے بولیا نہیں یار دوں اوتھوں کھان لی خوراک بھی نال آئی بولو دے امام الانبیاء جڑے حجرے چریں دے سن میرے نبی نے فرمایا ماؤ بینو بیتی و ممبری روزہ تم من ریاض الجنہ اے میرے غلاموں میرے گھر تے میرے ممبر دے درمیان جڑا زمین دا ٹکڑا ہے دنیا دا نہیں جنت دا ٹوٹا ہے سبحان اللہ اللہ نے کھان لی جنت دی کھجور رہن لی جنت دا ٹکڑا